اے مسلمانوں دیاں دھیاں کہہ سکدیاں میرا جسم میری مرضی؟ اے مسلمانوں دی دھی کوئی کہہ سکتی؟ لو جی میں حضور نے حجۃ الوداع دے موقع تے مسلمان عورتاں دے حق کی دسے. یا ایھا الناس، اے حضور نے حجۃ الوداع 1,24,000 صحابہ یقیناً اتھے موجود سن. 1,24,000 حضور نے خطبہ کی ارشاد فرمایا یا ایھا الناس انی لا ارانی و ایاکم نجتمع فی ھذا المجلس ابدا ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا وستلقون ربکم فیسألکم عن اعمالکم الا فلا ترجعوا بعدی ضلالا یضرب بعضکم رقاب بعض الا کل شیء من امر الجاہلیت تحت قدمی موضوع و دماء الجاہلیت موضوعۃ و ان اول دم ادع من دمائنا دم ابن الربیعۃ ابن